تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت یقیناً ارادہ رکھ دینے اللہ پاک لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ ایک دور کر دین تواڈے تو گندگی، لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ ایک دور کر دین تواڈے تو پلیدی نو، اہل البیت ایک
گھر والو وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور پاک کر دین تانوں پاک کر دینا سامعین محترم اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 22واں سپارہ سپارے دا رکوع پہلا سورت دا نام سورہ احزاب سورت دا رکوع چوتھا اللہ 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 والو گزشتہ خطبہ جمعہ دے اندر میں اعلان کیتا سی کہ آئندہ جمعہ عظمت اہل بیت مقام اہل بیت اور شان اہل بیت دے عنوان دے اتے پڑھاواں گا اللہ الرحمن دے مقدس قرآن وچوں جو پر رحمت مقام میں اس وقت تلاوت کیتا ہے اس پر رحمت مقام دے اندر اللہ عظیم و برتر نے امام الانبیاء حبیب خدا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت اطہار دا تذکرہ فرمایا توجہ میری طرف رہے میری تحقیق اور میری نظر جتھوں تک پہنچ دی ہے میں اس نتیجے تے پہنچیا کہ جتھوں تک تعلق پاکیزگی اور طہارت دا
میرا یہ دعویٰ ہے کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جیڑا رل گیا جیڑا مل گیا او پاویں ابو بکر صدیق تے پاویں او عمر فاروق پاویں او عثمان ذوالنورین پاویں او حیدر قرار پاویں او حسن تے حسین پاویں او بلال تے خبیب پاویں او عائشہ صدیقہ تے پاویں او فاطمہ الزہرا جیڑا بھی آمنہ دے لال نال مل گیا او دی پاکیزگی تے طہارت دے اندر کوئی شک نہیں کوئی شبہ اے جڑی گل ہے نا کہ اہل بیت ہی پاک نے اونا دی پاکیزگی دا انکار نہیں نص قطعی اونا دی طہارت دا اعلان کر رہی ہے تے جویں اہل بیت دی طہارت دا اعلان رب دا قرآن کردا ہے اس طرح سارے صحابہ دی طہارت دا اعلان اللہ دا قرآن کردا ہے تساں کہنا یزدانی کوئی دلیل دے دے سنو دلیلاں تے اینیاں نے ٹائم مک جائے گا لیکن قرآن دا بیان نہیں مکے گا اے ذرا نوٹ فرما لو مینو ایس کتاب دے اتارن والے دی قسم نبی تے آؤندا ہی پاک کرن واسطے انہیں 5-4 پاک نہیں کیتے او دے نال جیڑا مل گیا وہ پاک ہی ہو گیا تس آکھنا کتھے لکھیا ہے آواز آندی ہے 2 باپ بیٹا بیت اللہ نو بنا کے تے اتھے ہی کھلو کے تے دعا پہ کر دے تے آندے کی نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت اے گل اگلی سن لو وَيُزَكِّيهِمْ سامنے والے وَيُزَكِّيهِمْ سجے پاسے والے وَيُزَكِّيهِمْ کھبے پاسے والے وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اے اللہ انہاں دے وچوں ہی ایک رسول بھیج دے او کی کرے گا يُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ
اللہ او تیرا قرآن انہاں نو سکھائے گا تے اپنی حکمت سنت انہاں نو سمجھائے گا. یعلمہم الکتاب والحکمت وَيُزَكِّيهِمْ اے اللہ وَيُزَكِّيهِمْ تے انہاں ساریاں نو پاک تے صاف کرے گا. وَيُزَكِّيهِمْ انہاں دا تزکیہ کرے گا. وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اور میرے اللہ نے آمنہ دے لال علیہ السلام نو بھیج دیتا اے جناب ابراہیم تے جناب اسماعیل علیہ السلام دیاں دعاواں نو صرف قبولیت نہ نواز دیتا. تے ہن میرے اللہ کی فرماندے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم. قرآن میں تیرے تو قربان جاواں. ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ. میں بھیج دیتا اللہ قادے واسطے اس واسطے بھیجیا کہ قرآن و سنت دی تانوں تعلیم دے زیور نہ آراستہ پیراستہ کرے. میریاں ایتاں پڑھ پڑھ کے تواڈے دلاں دے روگ دور کر دے وے. وَيُزَكِّيكُمْ اور جننے تسی ناپاک ہو وَيُزَكِّيكُمْ اے میرا نبی تانوں پاک کر دے وے. پتہ لگا اس پیغمبر دے کول جیڑا بھی آ گیا وہ پاک ہو گیا. بولو پاک ہو گیا. سارے صحابہ پاک نے میرے مصطفیٰ علیہ السلام نے انہاں نو مزکا بنایا, مصفا بنایا, مطہر بنایا تے منور بنایا. اے جڑا مقام میں آج تلاوت کیتا ہے اے دے وچ کچھ خصوصیت, اے دے امتیاز تے خصوصیت آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دی. اور جویں ہر صحابی سچا ہوندا لیکن ساریاں نے صدیق دا لقب نہیں پایا, وہ کلے ابو بکر صدیق ہی پایا. اے اودی خصوصیت ہے, اے دیگر صحابہ نالو امتیاز ہے. اس طرح سارے صحابہ پاک نے, سارے صحابہ مطہر نے, اس مزکی نے سارے نو مزکا بنا دیتا ہے. لیکن خصوصیت دے نال میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد الرسول اللہ گج وج کے پیار نہ آکھا کرو صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نو میرے رب نے اطہار آکھیا. آواز آندی ہے ذرا جدا بیان دھیان نہ سنیا جے تے ٹیپ ریکارڈاں والے صحیح طرح ریکارڈ کر کے گلی گلی کوچا کوچا بستی بستی اج دے پیغام نو پہنچا دیں. میرے اللہ فرما رہے ہیں انما یرید اللہ
لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ نے ارادہ فرما لیا کہ تواڈے کولوں پلیدی دور کر دے وے اہل البیت، اے نبی دیو گھر والیو، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ تے اللہ تانوں پاک کر دے وے، پاک کر دینا۔ سب تو پہلا جڑا مسئلہ اج سمجھن والا ہے او تے اے مسئلہ ہے کہ اہل بیت کون نے، اہل بیت کی نے، اہل بیت دے زمرے دے اندر کون کون شامل ہے تے کون کون داخل ہے۔ اصل مسئلہ ہے سمجھن والا۔ جے تے قرآن وال غور فرما لو تے مسئلہ منٹ وچ حل ہو جاندا۔ اے جڑا مقام میں پڑھیا سپارہ 22 میاں ذرا نوٹ کر لو، میں اس تو پچھلی ایت پڑھدا آ رہا ہاں تے اے دا سیاق و سباق کی مسئلہ حل کر دے گا۔ آواز آندی ہے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا۔ اگلی ذرائت سن لو، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ او قرآن دے پروانے ذرا غور فرما لو، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ سارے دے سینے اج قرآن دے نور نال منور فرما۔ ترجمہ نوٹ فرما لو تے نالے غور فرمایا جے، یہ جنیاں ضمیراں آ رہی نے، جنہ خطاب ہو رہا ہے، اے میرے اللہ خاص کر کے نبی دیاں بیویاں نو کر رہے نے، ازواج مطہرات نو کر رہے نے، او مومنو تواڈیاں ماواں نو کر رہے نے۔ میرے اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ، اے نبی دیو بیویو جیڑی بھی تواڈے وچوں اللہ تے او دے رسول دی اطاعت کرے گی، وَتَعْمَلْ صَالِحًا تے چنگے کم کرے گی، نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ۔ اے نبی دیو بیویو، نبی دی بیوی ہون دی وجہ تو تانوں ہر عمل دا ثواب دوسرے لوکاں دیاں عورتاں نالوں دگنا ملے گا۔
یہ تہاڈی فضیلت تہاڈا امتیاز ہے تہاڈی خصوصیت نوتہا اجرہا مرتین اے پیغمبر دیو پیاریو بیویو ہر نیکی دا ثواب دوسرے لوگاں نالوں تانوں دگنا ملے گا وَآتَدْنَا عَلَىٰ رِزْقًا قَرِيمًا اے پیغمبر دیو بیویو اساں تواڈے واسطے باعزت رزق بھی تیار کیتا ہے اگے گل سنو نا ذرا دھیان میرے ول رہے یا نساء النبی آخو سبحان اللہ یا نساء النبی گل تے اس نقطے تے مک جاندی ہے جے مکائیں تے یا نساء نبی اے نبی دیو بیویو اے نبی دیو بولو اے نبی دیو اے بیویاں دی نسبت نبی نالے اور ظالمہ یزدانی رب دا واسطہ دے کے ایک جواب لیندا ہے ایک تیرا علم نکلدا او دا بڑا احترام کرنا ہے کہ اے عباس دا علم ہے ایک تیرا تابوت نکلدا او دا احترام کرنا ہے کہ علی اصغر دا تابوت تے پنگوڑا ایک تیرا تازیہ نکلدا او دا احترام کرنا کہ جناب حسین دی قبر رضی اللہ تعالی اونا دی مصنوعی مثالی قبر ایک تیرا ذوالجنا نکلدا او دا احترام کرنا سال سال او دی سیوا کرنا اوے انہوں سیب کھوانا دودھ پلانا انہوں توڑی ونڈا کھوانا سارا سارا سال او دیاں مالشاں کرنا او دے اتے میاں سوار بھی نہیں ہوندا اتے نہیں چڑھدا تھلیوں لنگنا کہ اے حسین دا کوڑا حالانکہ بولو اے کربلا والا کوڑا تو منسوب کیتا آئی یزدانی رب دا واسطہ دے کے تیرے کو جواب لانا چاہتا ہے کہ جیڑا عالم عباس وال منسوب ہے او دا احترام اس واسطے کرنا ہے کہ عباس دا عالم ہے پہمیں او عالم نہیں جیڑا کوڑا تو اج کڈنا اے دا احترام اس واسطے کرنا ہے کہ حضرت حسین والا کوڑا ہے حالانکہ او کوڑا نہیں او جیڑا کوڑا حسین وال منسوب ہو جائے او تے عزت دے لائق ہو جائے تے جیڑی عائشہ صدیقہ نبی وال منسوب ہو جائے او دا احترام نہ کیتا جائے تیرا تے سارا احترام ہی نسبت دی وجہ تو تے نسبت دی وجہ تو گھوڑیاں نو چومنا یزدانی نے رات پنڈی بھی ہے کیا ایک تاریخی کانفرنسی پنڈی دی رات 12 بجے میں اٹھے گیا اور تو تے احترامی نسبت دی وجہ تو کرنا ہے تے احترام جانوراں دا کرنا ہے گھوڑیاں کھوتیاں دا کرنا ہے اے حسین دا گھوڑا تے جڑی نبی دی بیوی ہے بولو تو صحیح جڑی بیوی مصطفیٰ دی ہوئے رب نے دیکھو نسبتاں کیسیاں کی یا نساء نبی کہو سبحان اللہ یا نساء نبی
لستن كأحد من النساء. تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث. پروپرائٹر محمد اصغر یزدانی. رابطہ نمبر 0345711596. اے میرے پیارے نبی دیو بیویو، جی جی رب جی، لستن کأحد من النساء، جہان دی کوئی عورت بھی تواڈی شان نو نہیں پہنچ سکتی. لستن کأحد من النساء. اللہ اللہ. لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. اللہ کوئی ہدایتاں دیندا پیا، کوئی نصیحتاں پیا کردا. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے پیغمبر دیو بیویو اپنے گھراں وچ رہیا کرو. کو بڑی ضرورت دی کوئی مجبوری ہوئے تے کریو نکلیا کرو. وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، اے میرے پیغمبر دیو بیویو جاہلیت والا بناؤ سنگار نہ کریا کرو. اے کنہاں نو رب سمجھا رہا ہے؟ نبی دیاں بیویاں جیڑیاں مومناں دیاں ماما. اے ساری میری امت تہاڈی روحانی اولاد ہے، او نظر بد دا کوئی خطرہ نہیں، پر پاویں تسی ماواں جے. وَلَا تَبَرُّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، بلا ضرورت کرو نہ نکلیا جے تے بناؤ سنگار کر کے لوکاں نو نہ وکھایا جے. قرآن پیش کر رہا، قرآن رحمان تے زبان حبیب الرحمان. وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. گل اگلی سن والی ہے. وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ، نماز پڑھدیاں رہیا جے، زکات دیندیاں رہیا جے. وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ، اے نبی دیو پیاریو بیویو اللہ تے او دے رسول دی اطاعت بھی کردیاں رہیا جے. اگے نال ہی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. پیچھے ساریاں ضمیراں مؤنث دیاں آئیاں نے، جمع مؤنث دیاں. وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ، یہ مِنْكُنَّ جمع مؤنث دی ضمیر ہے. اگے پھر سنو، یا نساء النبی لستن، یہ بھی جمع مؤنث دی ضمیر ہے. یہ نتقیتن، یہ بھی جمع مؤنث ہے. فلا تخزانا، یہ بھی جمع مؤنث ہے. وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا، یہ قُلْنَ بھی جمع مؤنث ہے. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، یہ کُنّ بھی جمع مؤنث
مؤنث ہے، ولا تبرجنا اے بھی جمع مؤنث ہے، واقمنا اے بھی جمع مؤنث ہے، وآتینا اے بھی جمع مؤنث ہے، وآتینا اللہ ورسولہ وآتینا اے بھی جمع مؤنث ہے۔ تے اللہ آگے فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جتھے اہل بیت دا اگے ذکر آیا ہے اوتھے میرے اللہ نے جمع مؤنث دا صیغہ ضمیر استعمال نہیں کیتی، اوتھے جمع مذکر دی ضمیر استعمال کیتی ہے۔ انکم لیذہب عنکم، او دی وجہ وے کہ نبی دیاں بیویاں تے اے نے، لیکن جدو اہل بیت دا مسئلہ آیا تے اہل بیت دے وچ نریاں بیویاں شامل نہیں ہوندیاں، بیٹے بھی ہوندے نے، بیٹیاں بھی ہوندیاں نے، بیویاں بھی ہوندیاں نے۔ اور میں قربان جاواں تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے رب کو دعا منگ کے اپنے حسن حسین تے علی نو بھی اہل بیت شامل کیتا۔ پہلے شامل نہیں سن، نواسے نواسیاں داماد تے جوائی اہل بیت وچ نہیں سن۔ میرے مصطفیٰ علیہ السلام نے دیکھو نا ذرا میرے وقت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ ایک دن انج ہویا، میرے وقت ذرا دیکھو، ایک دن انج ہویا اور میں صدقے جاواں اس روایت دیاں راوی کون نے؟ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی۔ اور سنو اے روایت ہے مسلم شریف دی، روایت ہے مسلم۔ جے آپس میں انہاں دی لڑائی ہوئے ماں تھی دی، فاطمہ الزہرا تے عائشہ صدیقہ دی، یا حسنین دی تے اما عائشہ صدیقہ دی، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا پھر کدی اما عائشہ صدیقہ انہاں دی فضیلت دیاں روایت کر سکدیاں نے؟ سنو، ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت خرج النبی صلی اللہ علیہ وسلم غداۃ وعلیہ مرط مرخل من شعر اسود۔ حضرت اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آپ ایک دن نکل دے نے وَعَلَيْهِ مِرْتٌ مُرَخَّلٌ مِّن شَعْرٍ أَسْوَدَ، تے میرے آقا علیہ السلام دے اتے ایک کملی سی مراخد جدے وچ پھول بوٹے پائے ہوئے سن۔ آپ دے اتے ایک چادر سی مراخلن، او دے چ پھول بوٹے بھی پائے سن، من شارن اسودا تے کالے رنگ دی سی، کالے رنگ دی چادرے وچ پھول بوٹے پائے نے۔ فجال حسن بن علی رضی اللہ عنہ، تے کی ہویا فرماندیاں نے ویندیاں ویندیاں حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے۔ میرے وال ذرا دیکھو نا، فَأَدْخَلَهُ، آپ نے اس چادر دے تھلے حسن نو داخل کر لیا۔ گل سمجھ آ رہی ہے؟ او چادر دے تھلے داخل کر لیا۔ ثم جال حسین، پھر منٹ دو منٹ دے بعد جناب حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لے آئے۔ فدخل معه،
تے حسن دے نال چھوٹے ویر حسین نو بھی داخل کر لیا، دعا تے چادر دے دیتی. ثم جات فاطمہ تو پھر جناب سیدہ فاطمہ الزہرا تشریف لے آئیاں، فادخلہا انہاں نو بھی چادر دے تھلے داخل کر لیا. ثم جاء علی پھر میرے حیدر قرار آئے، فادخلوا انہاں نو بھی چادر دے تھلے داخل کر لیا. تے پھر آپ کی پردے نے ثم قالا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. رواہ مسلم، اے مسلم شریف دی روایت ہے. انہاں چوں جنیاں نو چادر تھلے میرے آقا نے داخل کر کے اللہ کے دعا کی تھی، اللہم اللہم ہاؤلائے اللہم ہاؤلائے اہل بیتی، اے میرے اللہ اے بھی میرے گھر والے ہی نے. یہ بھی مسلم شریف دی روایت. جاؤ مشکات نکالو، اس روایت تو پہلی روایت ہے کہ ندعو ابنانا و ابناکم دار رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیا و فاطمہ و حسنا و حسینا، فقال اللہم ہاؤلاء اہل بیتی. رواہ مسلم. اے میرے اللہ اے میرے گھر والے نے. ایدہ مطلب یہ نہیں سی کہ پہلے گھروں نکل گئے، آٹومیٹک اہل بیت نے اینا چوانو میرے مصطفیٰ نے رب کو دعا کر کے اہل بیت وچ شامل کروایا. شامل اے شامل ہونے والے نے پہلیاں نو گھروں کڈ دیتا. اللہ اینا پاگلان دے ٹبر نو عقل نصیب فرما. آندے نے ہے بیوی اہل بیت وچ نہیں ہوندی. اے دیکھو نا دوست دوست نو ملدا ہے، بھائی بھائی نو ملدا ہے، یار یار نو ملدا ہے، ساتھی ساتھی نو ملدا ہے، الیک سلیک ہوندی ہے. تے او پوچھدا دوست دوست نو سنا گھر والیاں دا کی حال ہے، سنا گھر والیاں دا. پنجابی چ پوچھنے نا سنا گھر والیاں دا. ایمان نہ دسو جدو پوچھدا سنا گھر والیاں دا کی حال ہے، او دے چ بیوی شامل نہیں ہوندی. بیوی تے ہوندی پہلو ہے. گھر والے اینو عربی چ اہل بیت آندے نے، اینو عربی چ اہل بیت آندے نے. جے بیوی اہل بیت وچ نہیں تے اللہ ذوالجلال دی قسم کوئی بھی نہیں. نہیں سمجھیا میں تینوں قرآن سناواں تے تینوں سمجھان دی کوشش کراں. اے سن ذرا، اے اللہ دے قرآن دا سپارہ 12واں نکلا ہے تے ہن کسے فیصلے تے پہنچ کے جانا، اج کسے نتیجے تے پہنچ کے جانا. میرے بڑا شاہ جی کوئی ورلا ورلا پکھا چلا دیو، سارے نہ چلانا، شور نہ پک. اے سنو سپارہ 12واں نکل آیا. میرے اللہ فرماندے نے قرآن محبت نہ سن لو. وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ. کٹھے ہی سارے چلا دیتے جی، اینی سمجھے تو انہوں. وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ. پروانے ہو ذرا آگے بھی سن لو. فَلَمَّا رَأَى
ایدیہم لا تصل الیہ نکرہم واوجس منہم خیفہ قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط اگلی گل بھی سن والی جتھے فیصلے مک جانے نے وَامْرَأَتُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قالت یا ویلتا آلد وانا عجوز وهذا بالی شیخا ان هذا لشیء عجیب. اگلی گل سنو. قالوا اتعجبین من امر اللہ قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ اہل البیت رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید. مہمان جناب خلیل الرحمان علیہ السلام دے کول آ جاندے نے انہیں سمجھیا پراؤنے آ گئے نے اندر جا کے بچھڑا ذبح کردے نے لیا کے کھانا پکا کے اگے ٹکا دیندے نے. اللہ دے خلیل نو کوئی پتہ نہیں اے انسان نے کہ فرشتے نے. بولو نبی نو پتہ لگا اور جے علم غیب ہوندا جے پتہ ہوندا کہ فرشتے نے فرشتے کھانا نہیں کھاندے تے پھر دسو کدی بچڑا ذبح کر کے پکا کے لیا کے ٹکاندے. نبی نو پتہ ہی نہیں. بولو نبی نو پتہ. ٹکا دیتا جدو کھانا پیغمبر نہیں کھاندا تے او فرشتے دیکھ رہے ہیں ہائے فرشتے نہیں کھاندے تے نبی دیکھ رہا ہے تے نبی اپنے جی وچ گھبرا رہا ہے پریشان ہو گیا ہے کہ پتہ نہیں یہ کس مقصد واسطے آئے نے. اللہ اللہ. تھوڑی دیر گزری نبی دیاں پریشانیاں ویکھیاں نبی دی گھبراہٹ ویکھی تے فرشتے کی آندے نے اے سپارہ 12واں جے کر جا کے تسلیاں کر لیا جے سورت دا نہ سورہ ہود جے تے فرشتے نبی دی گھبراہٹ ویکھ کے کی آندے نے قالوا لا تخف قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط. اے ابراہیم جی علیہ السلام گھبراؤ نہ ڈرو نہ اسی تانوں نقصان پہنچان بھی نہیں آئے تے اسی کھانا کھان بھی اسی تے فرشتے ہاں فرشتے کھانا نہیں کھاندے. اے اللہ دیا خلیلہ تو سانو پہچان نہیں سکیا. اے پھر کیویں آئے ہو جناب کیویں آئے ہو تے جناب ہائے ہائے فرشتے کہندے نے اللہ دیا خلیلہ قوم لوط تے عذاب لے کے آئے ہیں تے تینوں بیٹے دی بشارت دینا آئے ہیں. اچھا پتر دی بشارت دینا آئے ہیں تے بیوی کول کھڑی ہے عمر بڑھاپے نو پہنچ گئی ہے
تے میرے جناب خلیل الرحمان دی عمر بھی 96 سال ہے، بڑھاپے نو پہنچ چکے نے، تے بیوی جدوں اے گل سن دیے کہ ساڈے گھر بچہ ہوئے گا تے کہندی ہے یا ویلتا آلدو وانا عجوزا آلدو وانا عجوزا وہذا بالی شیخا ان هذا لشیء عجیب۔ اور بشارتاں اولاد دیاں دین والیو، میں بڈھیاں، میرا خامد بھی بڈھا، تے پتر کیویں ہوئے گا؟ تے جیڑا جواب فرشتیاں نے دیتا ہے وہ سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ کہندے نے قالو اتعجبین من امر اللہ، اور قرآن میں تیر تو سارے جہان نو قربان کر دے وا۔ قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ قالوا اتعجبین من امر اللہ، اے ابراہیم دیے گھر والیے، تو رب دے کماں تے تعجب کرنی ہے کہ بڈھے ہو گئے اولاد کیویں ہوئے گی، موسم ننگ گیا ہن پھل کتھوں لگے گا؟ فرمایا اتعجبین من امر اللہ، او جیڑا رب جناب ابراہیم نو چیخا چو بچا سکدا ہے، ہائے حالانکہ اگ دا کم ساڑنا ہے، اوتھے میاں فطرت نے کم نہیں کیتا، رب دی قدرت نے کم کیتا۔ وہ ایتھے عادت ہے کہ جوانی چولاد ہوئے، فطرت ہے، لیکن آتا عجبین من امر اللہ، اے نبی دی بیوی ہے، ایتھے فطرت دی گل نہیں ہو رہی، رب دی قدرت دی ہو رہی ہے۔ رب چاہے تے چلدیاں کارخانیاں نو بند کر دے، تے جڑے بند کارخانے نے رب چاہے تے انہاں نو چلا دے وے۔ قرآن پڑھ رہا کرو نا، مطالعہ کر دے رہا کرو۔ جناب زکریا علیہ السلام نو اللہ دے نے پتر دینا، واہ اللہ پتر دینا، وَاسْتَغْلَ الرَّاسُ شَيْبًا وَلَمْ يَكُنْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا۔ اللہ جے بے موسم پھل مریم نو دے سکنا تے منو بھی دے ہی سکنا، پر منو کو نشانی دے دے۔ اللہ فرماتا نے اللہ تو کلم الناس ثلاث لیال سویا، اے میرے زکریا میں تیری چل دی زبان نو 3 دن واسطے بند کر دیتا ہے۔ اے میرے ربا اس نشانی دین وچ کی حکمت نے؟ فرمایا اے میرے زکریا میں لوکاں نو دسنا اے چاہنا وا، جیڑا رب چلتی زبان نو بند کر سکتا ہے او کھلوتی فیکٹری نو چلا بھی سکتا ہے۔ تے دوسری گل یہ معلوم ہوئی، میرے وال سارے تک دے رہو، قرآن دیاں زیارتاں کرتے رہو۔ یہ سپارہ 12واں سورت دا نا سورہ ہود ہے۔ یہ بھی پتہ لگا کہ اولاد دا کارخانہ ابراہیم نبی کول بھی نہیں، ابراہیم نبی کول بھی
پاکستان میں تے بڑے ڈیپو نے اولاد دے، گھر گھر ایجنسیاں نے اولاد دیاں. اللہ انہاں لوکاں نو ہدایت نصیب. کوئی نکیاں نکیاں سریاں بناندا، کوئی میاں موٹے موٹے نک بناندا، کوئی چوہے پیدا کردا تے کوئی وچھیرے پیدا کردا. گھوڑے شاہ نے وچھیرا ہی پیدا کرنا، بلے شاہ نے بلے ہی پیدا کرنے ہیں، تے دولے شاہ نے چوہے ہی پیدا کرنے ہیں. اللہ دے نال جنگ نہ کر، اللہ ذل جلال دی قسم ہے. اہل حدیث دا مسلک ہے سریاں کوئی چھوٹیاں بنائے، سریاں وڈیاں والا ہوئے، نک پترے والا ہوئے، نک موٹے والا ہوئے، وہ لولا ہوئے، لنگڑا ہوئے، سونا ہوئے، کوچا ہوئے، یہ سارے پیدا کردا تے میرا رب پیدا کرتا ہے. اور دے علاوہ کو مکھی بھی پیدا کر سکدا. لَن يَخْلُقُوا ذُبَابًا وَلَوِ اجْتَمَعُوا لَهُ. اور ساری دنیا رل کے بھی زور لا لیتے مکھی بھی نہیں بنا. ساڈے بابا جی آندے نے اللہ انہاں دی قبر منور فرما، فرماندے نے بجے پیاس نہ شبنم چویا تھی، بجے پیاس نہ شبنم چویا تھی، ہیرے لال نہیں لب دے ٹویا تھی، تے بابا پت نہیں منگی دے مویا تھی. پڑھو لا الہ. موتی لب دے نہیں بیابان وچوں، مچھی خشکی ریگستان وچوں، او پت لب دے نہیں قبرستان وچوں، پت لب دے نہیں قبرستان وچوں. کہو لا الہ الا اللہ. آویخ لے بیٹھا توتا بولے بیری تے نمائی جانی کانو تیری تے، رو رب دی آس دلیری تے. کہو لا الہ. اچا دور جا کوئی ٹیلا نہیں، سونا چن جیا رنگ رنگیلا نہیں. او بابا رب جیا اور وسیلہ نہیں. کہو لا الہ الا اللہ. اے جدو تعجب کر دیا نے اماں جی تے فرشتے آندے نے اے ابراہیم دیے گھر والی. میرے وال دیکھو نا، اے ابراہیم دیے گھر والی ہے، اے ابراہیم دیے گھر والی ہے، اے ابراہیم دیے گھر والی ہے. تے ویکھو میں صدقے جاواں اور رب دے قرآن نے سارے مسئلے اج حل کر دیتے جے. ایتھے لفظ قرآن نے کی استعمال کیتا ہے، فرمایا اے ابراہیم دیے گھر والی ہے، تو تعجب کرنی ہے. رحمت اللہ علیکم وبرکاتہ، رحمت اللہ، رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. اج مسئلہ حل ہویا کہ نہیں؟ اہل البیت. اور سن یہ قرآن دی سورت ہود تے کلی ابراہیم علیہ السلام دی بیوی نو قرآن نے اہل بیت آکھیا. نہ اوتھے کو پتر ہے، نہ دھی ہے، نہ کو جوائی ہے، نہ کو نواسا ہے، نہ دوتا ہے، نہ پوتا ہے، کوئی بھی نہیں. قرآن نے کلی
بیوی پیغمبر دی دے اتے لفظ اہل بیت استعمال کیتا وَبَرَكَاتُهُ عَلَيْكُمْ آلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اجے بھی تانوں سمجھ نہیں آئی تے میرا جی کردا میں تانوں قرآن دی سیر ہی کراواں، ایک اور موقع میں تواڈے تک پہنچا دیواں۔ اے سپارا میرے برادر 12ویں تے سپارا نکل آیا 20۔ میرے اللہ فرماندے نے گل سنن والی ہے، دل پھٹ جاندے نے، سینے چیرے جاندے نے۔ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔